منیب ہنے پٹھے لین گئے سی، اوہ نال لین گئے سی روٹی۔ ایہہ جی دال، دال ساڈی ٹھنڈی اے۔ چہرہ کیا دیکھتے ہو۔ السلام علیکم پیارے بھین بھائیو، کی حال چال تہاڈا؟ اللہ تعالیٰ خوش رکھے، آباد رکھے، ہر پریشانی توں محفوظ رکھے۔ جو بھین بھائی پریشان اے، اللہ پاک سب دیاں پریشانیاں دور کرے، اللہ تعالیٰ میری وی پریشانی دور کرے۔ جو بیمار نیں ہسپتالاں چ، گھراں چ، اللہ پاک صحت آلی، تندرستی، لمبی زندگی دیوے۔ جنہاں دی اولاد نہیں اے، اللہ پاک نیک صالح اولاد دیوے۔ ایسے نیک دعا نال ویڈیو دا آغاز کردے آں جی۔ اور جی میں بیٹھی ذرا نا صحن چ، میں کہیا تھوڑی دیر دھپے بیٹھدی آں۔ مینوں نا بخار وی اے، ایہہ بازو دی درد دی وجہ توں، کیونکہ مینوں سردی لگدی بہت زیادہ۔ تے میں کہیا میں ذرا دھپے بہنی آں، منجی ڈاہی اے۔ ہاں، ساڈا کچن تہانوں نظر آ ای رہیا ہونا وا۔ اتنا ماشاءاللہ صفائی وغیرہ کر لئی اوہنے، سارا اوہی کرن ڈئی اے گھر دا، میں کی کرنا اے جی۔ مینوں تے اج اینے کافی دن ہو گئے نیں، مہینہ ای ہو چلا مینوں تے منجی تے بیٹھی نوں، تکلیف نال، بازو تکلیف نال، تکلیف ختم ای نہیں ہو گئی، بہت زیادہ ہوندی اے۔ دوائی کھانی آں، نشہ ہوندا تھوڑی کو دیر، تھوڑی دیر تک جیویں میں ابھی ستی ہاں، جیویں دوائی دا نشہ ختم ہوندا اے نا، تکلیف شروع، تے میں اٹھ کے بیٹھ جاندی آں۔ اوہ کہندے نا، دکھ دی رات بڑی لمبی اے، تے واقعی صحیح گل اے، بڑی لمبی رات لنگھدی نہیں اے۔ اینی لمبی رات، اک گھڑی اینی لمبی ہو جاندی اے نا، پتہ نہیں کیوں نہیں تکلیف ختم ہو رہی اے۔ ڈاکٹر کہہ رہے جی تسی ہن ایہناں دی بازو دے ایکسرے وغیرہ کراؤ، کوئی رپورٹ وغیرہ ہوئے گی ظاہر اے بازو دی، اوہ وی کرواؤ۔ آہ سارے پٹھیاں چ درد آ، ایتھوں درد نکلدی اے، پورے بازو چ انج چناہٹ پھردی اے۔ کہندے نیں کہ دکھ وی غریب گھر چ زیادہ آندا وا۔ صحیح گل اے، بہت کم توں بیٹھی آں، سوچدی رہنی آں وی تکلیف ختم ہوئے تے کم کراں۔ بس اللہ ولوں کوئی تکلیف ای ایسی آ گئی اے، بس مالک ای دور کرن والا اے جی۔ انکل آنٹی السلام علیکم۔ انکل آنٹی، میری مما کے لیے دعا کرنا سب، میری مما کو تندرستی والی لمبی زندگی عطا فرمائے۔ آمین۔ اور بچے وی پریشان، ظاہر اے گھر چ ماں باپ بیمار آ، بچے وی نال پریشان۔ اگر بچے بیمار آ تے ماں باپ، پورا گھر ای ڈسٹرب ہویا ہوندا اے جی، ایہہ حساب نال۔ اور میرے منہ تے اج سوج پئی اے، اور دوائی نال ای یا بخار دے نال ای۔ اور تہانوں پتہ اے کہ اللہ معاف کرے، رپورٹاں کرانیاں بہت اوکھیاں جی، ایکسرے کرانے وی بہت اوکھے نیں۔ تے بندہ کتھوں کراوے؟ ایہہ کجھ پتہ چل جاندا کہ تکلیف کیوں آ، کیوں نہیں ختم ہو رہی۔ باقی جی مالک بہتر جاندا اے جی، اوہنے پائی اے تے اوہنے کڈھنی اے۔ باقی ایہہ تکلیف نا برداشت نہیں ہوندی، یقین کرو۔ اللہ میری توبہ، اللہ اگے ایہو دعا کہ اللہ سب نوں صحت دے، جو وی بیمار آ اوہناں دے صدقے اللہ تعالیٰ مینوں وی صحت دیوے جی۔ اور میں چلو کوئی تھوڑا بہتا کم کردی سی، اوہ وی میں بیٹھ گئی بس۔ باقی اللہ بہتر کرے گا جی۔ میں ذرا دھپے بیٹھی، میں کہیا ذرا کو سکون ہوندا اے۔ تے تیل وی ملدی آں، جیویں کسے کوئی تیل دے نال گرم دازا دم وی کروایا اے۔ باقی ایہہ کہ اللہ بہتر کرن والا اے۔ ہمارے چار خرگوش دیے تھے، ایک تو بلی لے گئی جب اس مکان میں ہم آئے، تو اب تین رہ گئے ہیں، ایک وائٹ تھا ایسے ہی، اور چار خرگوش اور دیے ہیں، وہ بھی ہم دکھاتے ہیں آپ کو۔ خرگوش کا چھوٹا چھوٹا بچہ، یہ رہے، سارے گھوم رہے ہیں۔ ماشاءاللہ، پہلے وی خرگوش نے ساڈے چار بچے دتے سی۔ ایس مکان چ آئے آں تے اوہ اک کھڈے دی صفائی کرن لگی اے، اوہ بلی لے گئی تے بلیاں بہت زیادہ اے۔ سفید رنگ دا وڈا خرگوش بلی لے گئی۔ ماشاءاللہ، چار اوہنے ہور دتے، ویکھو جی۔ ایہہ وی سیم اوہناں ورگے، دو سفید اے۔ ماشاءاللہ نا، کافی ہن وڈے وی ہو گئے نیں۔ ایہہ دیکھو، چھوٹے چھوٹے۔ اک نا ایہناں نوں کھڈے چ بتاڑ دو، ایتھے بلیاں بہت زیادہ۔ ایہناں دی سانوں بڑی کیئر کرنی پیندی اے۔ اوس مکان وچ نا اوتھے بلی وغیرہ نہیں سی آندی، ایدھر تے بلیاں بہت زیادہ اے۔ اوہ ایہہ اجے چھوٹے نیں، ایہہ ایدھروں پھڑو، ہن میرے کول پھڑے وی نہیں جانے۔ بازو میرا نا بہتا تاں ٹھاں وی نہیں نا ہوندا، آپ کرنا پیندا اے۔ ذرا تانہہ کردی آں تد درد، انج کردی آں تد۔ کسے ڈاکٹر نے کہیا جی تسی ورزش کرو، ورزش وی کیتی، کوئی آرام نہیں اے۔ کہندے انج ہلاؤ جلاؤ، پچھے بازو لے کے جاؤ۔ ماشاءاللہ بازو ہلدی ساری آ۔ مسئلہ ایہہ اے کہ ایہہ نہیں پتہ کہ درد کیہڑی چیز دی اے۔ ایہناں نوں کھڈے چ پا دے۔ ہنے پٹھے لین گئے سی، اوہ نال لین گئے سی روٹی۔ پٹھے لے آئے جی ایہناں واسطے، خرگوشاں واسطے۔ اوہ وی نال دیکھ لو، اٹھ کے نا دیکھن لگ گئے نیں۔ ساڈا کھانا آ گیا جی اوسے ٹائم، دیکھو پتہ لگ جاندا ایہناں نوں۔ ساڈے واسطے پٹھے ساڈے آ گئے۔ اور وڈا خرگوش اسی الگ رکھیا کیونکہ فیر چھوٹے بچیاں نوں ماردا اے۔ بچے وڈے ہو جان نا، فیر ایہناں نوں اکٹھے تاڑ دئی دا اے۔ سلام کرو پت۔ انکل آنٹی، السلام علیکم۔ اوہ تہانوں دسیا سی نا بئی روٹی وی باہروں لیائی دی، اجے تک نہیں بناندے۔ اوہ روٹی وی لے کے آئے نیں۔ اور پہلے ایہناں نوں پٹھے پاؤ تسی، ادھے پٹھے پا دیوو ایہناں نوں، باقی شام نوں رکھ لو، پکا شام نوں پانا۔ اور وی ایہناں دا وی فکر ہوندا اے، روٹی وی کھا لیندے نیں اس طرح تے، جیہڑی چیز مرضی پا لو۔ اور دیکھ لیا نا اوہناں نے۔ چلو پا دو، کی کرن ڈئے او؟ وہ باہر نکل گئی۔ نہیں نکلدے، نہیں نکلدے۔ اک سائیڈ تے رکھ دو گے نا، فیر کھان لگ جان گے۔ چلو ہن ایدھر والے وڈے خرگوش نوں تھوڑے جیہے پا دو۔ پکائے ہوئے نیں۔ یہ دیکھو۔ چھوٹے چھوٹے۔ اور جی روٹی لے آئے سی نیبو نے۔ ایہہ دیکھو، ایہہ جی دال، دال ساڈی ٹھنڈی اے کیونکہ گیس آندا لیٹ۔ بھکھ لگ گئی ساڈے بچیاں نوں جلدی، کیونکہ صبح چاہ پیتی سی، فیر روٹی لین چل گئے۔ چلو میں کہیا ٹھنڈی دال تے کوئی نہیں، کھا لو، خیر اے۔ ایہہ رات ختم سی، سانوں اوتھوں دال آئی سی جی۔ گھر تے خیر نہیں بنائی، ختم دی دال اے جی۔ کھا رہیا منیب اور میں وی کھانی آں جی۔ اور مینوں ہن روٹی وی الٹے ہتھ نال کھانی پیندی اے جی، کیونکہ ہتھ وچ وی فیر نال ای درد اے نا، تے اس واسطے روٹی کھانی بہت مشکل ہو جاندی اے۔ تے سجے ہتھ نال کم کرن والا الٹے ہتھ نال بہت فیر مشکل ہوندا، کوئی کم نہیں ہوندا۔ تے کھائی دی اے جی، فیر کی کریے، ہن روٹی تے کھانی اے۔ تے تھوڑی جیہی پریشانی اے، اللہ پاک ایہہ وی انشاءاللہ جی دور کر دے گا۔ اور جی کھانا کھا لیا سی، اور ہن میں ہتھ دھو کپڑے وی چینج کیتے، کہن لگی مما کپڑے چینج کر لو۔ اور بیٹھ گئی چارپائی تے۔ باہر اج نا موسم کچھ خراب اے تے دھپ آئی نہیں اے سی اوہدے وچ نا، جیویں بدل جیہے ہوئے نیں، گہری گہری جیہی نا دھپ ہلکی پھلکی، زیادہ نہیں آئی۔ تے فیر اندر آ گئی، اندر آئی آں تے مینوں گرمی لگن لگ گئی تے میں پکھا لا لیا بس۔ طبیعت ایویں دی اے، گرمی لگن لگ جاندی اے، سردی لگن لگ جاندی، کوئی پتہ نہیں چلدا۔ چلو میں وی چارپائی تے، نیچے لیٹیا نہیں جاندا۔ اور ڈاکٹر کہندے تسی تکیا لو، تکیے توں بغیر لیٹو۔ تے تکیے توں بغیر وی لیٹ کے دیکھ لیا، تاں وی اوہی تکلیف آ۔ اور ہڈی جوڑ والے کہندے آ جی ہڈی دا مسئلہ اے، تے ویسے وی ایکسرے ہو جائے، فیر پتہ پکا لگ جاوے کہ واقعی ہڈی دا کوئی مسئلہ وا یا ماس کوئی پھٹیا وا، کوئی سمجھ نہیں آندی۔ ایکسرے وچ، رپورٹ دے وچ ایہہ کہ سارا کلیئر ہو جاندا اے تے پتہ چل جاندا اے۔ تے میں کہیا چلو ہن ادھر آ کے چاہ بنا دینی، میں کہیا بنا دو تے میں میڈیسن کھاواں۔ اور اللہ کرے فرق پے جاوے۔ میڈیسن کھانی آں تے ایویں لگدا جیویں نا مینوں آرام لگا، جیویں تھوڑا آرام آ۔ تے تھوڑی دیر بعد فیر اوہ ایسی درد چھڑدی آ، یقین کرو، پتہ لگ جاندا کہ ہن درد چھڑ گئی اے۔ اور اس واسطے پٹی سارے بازو تے ای آ، کیونکہ اگر پٹی اس واسطے کیتی اے بئی اوہ کہندے ہڈی دا مسئلہ وا، تے چلو ہڈی اک جگہ تے وی اوہ رہے گی، جڑ جائے گی۔ لیکن ایہہ مینوں نہیں لگدا وی ہڈی دا مسئلہ، اللہ معاف کرے، مینوں اوویں تکلیف، ہڈی دا مسئلہ اے نا، فیر اونی کو جگہ درد ہوئے، تے ایہہ پوری اک سائیڈ تے درد بہت زیادہ۔ تے فیر اس وجہ توں بازو تے وی سارے پٹی لپیٹی اے کہ ہوا وی پیندی اے نا، ہوا دی وجہ نال وی نا فیر درد ہوندی، کہندے کہ ہوا وی نہ پوے۔ تے پٹی اینی گرم آ کہ ایہدے نال ویسے ای بہت تلخی ہوندی اور ویسے گرمی نہیں جیویں لگدی اور الرجی جیویں خارش ہون لگ جاندی، کیونکہ گرمی دا موسم ایویں دا اے۔ تے گرمی دے وچ وی نہ گرمی وچ کہندے ہوندے سٹ اچھی آ تے نہ سردی چ۔ ہن ایہہ نہیں پتہ، کئی کہندے کہ تسی کتے ڈگے او، تہانوں تاں نہیں پتہ لگا سٹ لگی اے۔ کوئی کہندے سخت کم کیتا اے۔ سخت کم ایہو جیہڑے میں ڈورے پٹدی پئی آں، اودوں مینوں درد محسوس ہوندی، تہانوں پہلے ویڈیو چ دسیا سی تے نہیں محسوس کیتا۔ تے ایہہ ہن اوہ کہندے اودوں سردی سی، کم کردے رہے، تسی نہیں محسوس کیتا تے ہن تہانوں پتہ لگا اے جی۔ اوہ درد تہاڈی ہن باہر نکلی اے۔ پٹھیاں دی درد کوئی کہہ رہیا، کوئی کہہ رہیا۔ تے چلو جیہڑی وی آ، اللہ پاک بس صحت دے دیوے، صحت اس مالک دی ذات نے دینی اے جی، اوہدے اگے دعا اے، اللہ پاک سب نوں صحت دیوے جی۔ ہن اسی آ کے باہر چارپائیاں ڈاہیاں باہر۔ ہن دسے نا کہ اج موسم خراب آ، دھپ وغیرہ وی کافی نہیں نکلی، تے اس واسطے میں کہیا ہن ویسے وی شام the time ہون والا، میں کہیا چارپائیاں باہر کردے آں۔ اندر بیٹھی سی تھوڑی دیر پکھے تھلے، تے سردی لگن لگ گئی، فیر میں باہر آ گئی۔ میں کہیا باہر سر تے ہوا پیندی اے، فیر بازو زیادہ درد ہوندی اے۔ تے ہن تے اینے دن ہو گئے نیں، مہینہ ہون چلا اے تکلیف نوں، اور دوائیاں لیاندے تے ہن تے یقین کرو دوائیاں واسطے وی ہن گنجائش نہیں اے، پیسے نہیں اے۔ تے بندہ ہن کتھوں لیاوے؟ تے کم کراں گے تے ظاہر اے دوائی وی کھا رہے آں۔ باقی اللہ مالک اے جی، جیہنے پیدا کیتا اے اوہ بہتر جاندا اے۔ اور ایہہ ساڈی اج دی ویڈیو سی جی۔ میں بھائی انشاءاللہ فیر ملاں گے اچھی ویڈیو لے کے۔ اور کیونکہ پیکج اسی ہن بالکل لواندے ای نہیں اے، کیونکہ پیکج اینا مہنگا اے تے چھوٹا لوایا سی 300 والا پیکج۔ میں کہیا چلو ویڈیو تے لائیے۔ اللہ حافظ جی، پاکستان زندہ باد، جہاں میرے خوش رہے، آباد رہے۔ میں کہیا چلو پیکج لایا اج، تے میں کہیا ویڈیو تے لانی ضروری بندی اے، کافی دن ہو گئے ویڈیو نہیں لائی۔ چلو میں کہیا اج ویڈیو لاندے آں۔